مہر آصف آف جھاوریاں، آخری شعر کہ جداں ہسڑ کے میں تین کال کراں، میری کال اٹینڈ کر چھوڑیں۔ او جداں ملیں تاں وت پچھاں ہٹیں نہیں، اکو ملن the end کر چھوڑیں۔ واہ واہ۔ اور تیرا میں بندہ قطعاً احسان نہ بھلساں، کم بیسٹ فرینڈ کر چھوڑیں۔ کیہڑا؟ جداں پووی لوڑ تاں سیفی نوں چھڑا میسج سینڈ کر۔ ہائے، زوردار تاڑیاں دی۔ بھائی علی مزمل صاحب، کر امانت دے وچ او خیانت گئے، میکوں سجی ڈکھا کھبی منہ مار گئے۔ ہائے ہائے۔ ہویا انج میرے ہاسے تے جذبے تباہ ہو گئے، بیلی بن کے او سب سدھراں نوں مار گئے۔ اور چن او انج چاڑھ گئے، میں پٹیندا وداں، تائیں تاں ہن سیفی گھروں بے گھر ہو گیاں۔ جداں بخت آ تاں بیلی گڑیندے وی نن، بخت ڈھلیا تاں وت سارے دھوں مار۔ دھوں مار گئے۔ میرے استاداں دا حکم، ندیم راجہ صاحب چنیوٹ توں تشریف لے آئے، انہاں واسطے اک شعر کہ کدے تاں توں آہدا ایں، میڈا بیلی بن ونج، تیڈے سر تے بختاں دی چھاں کر چھڑیساں۔ واہ واہ۔ او میں تاں آہدا ہاں تے میں تاں آہدا رہساں، متاں سمجھیں سانگے توں نہ کر چھڑیساں۔ صدقے۔ اور کدے وگ گیا ہیں او غرضاں دا بیلی، اے سیفی نماݨا تاں روندا ودا ہے۔ کدے گئیاں قسماں تے تیڈے او وعدے میں یوں کر چھڑیساں، میں یا کر چھڑیساں۔ واہ واہ سیفی بھائی، ماشاءاللہ، زندہ باد جی۔ عمران بھائی جوہر آبادیا کہ راٹھاں دا سیفی کم نہیں اے سجناں نوں جان کے رنج کرنا۔ او تاں بلکہ آہدن مرضی نے سجناں دا حق اے جنج کرنا۔ واہ واہ۔ اور بندے گھٹیا چوبھے لائی رکھدن، ساتھوں پچھیا نے بھائی کنج کرنا۔ اوئے اتھے ایس ایچ او کے کر سکدا جتھے ایس پی آکھے انج کرنا۔ ہائے ہائے ہائے، تاڑیاں سناؤ یار زوردار۔ ہڈالی والیا، ماشاءاللہ، زندہ باد۔ حمزہ جوئیہ صاحب، انہاں واسطے اک شعر ہے۔ بھائی حمزہ جوئیہ صاحب فرام سرگودھا کہ بندے جدن غریب the list اچ آندے ہن، سنگی نال ٹراونا چھوڑ دیندے ہن۔ سچی گل ہے۔ بندے جدن غریب the list اچ آندے ہن، سنگی نال ٹراونا چھوڑ دیندے ہن۔ او دکھ ونڈن تاں رہ گیا ہک پاسے، مڈھوں راہ ابھراونا چھوڑ دیندے ہن۔ واہ واہ۔ اور جتھے سیفی روز آ حاضری دیندے ہن، اتھے آونا جاونا چھوڑ دیندے ہن۔ جیہڑے ہک واری ویکھن گڑ بندا، وت گڑ نوں کھاونا۔ ہائے ہائے، زوردار تاڑیاں، زوردار تاڑیاں۔